اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج دا ایہہ ادبی پروگرام رم جھم سٹوڈیو نوشہرہ وادی سون، مین حکما میرے بھائی، میرے چھوٹے بھائی نوید عباس آف نوشہرہ، دو چند منٹ دی حاضری۔ کائنات دا والی رب اکبر، اسی الٹے راہ ہو گئے آں۔ سنگ کر کے عادل غیراں دے اسی آپ تباہ ہو گئے آں۔ اسی خود اسلام دے قاتل بن گئے، خود مقتل گاہ ہو گئے آں۔ سن ٹور نبی دیاں حکماں تے اسی بہوں گمراہ ہو گئے آں۔ ہک شعر حاجی صفت صاحب تہاڈی نذر کہ میں امتی پاک محمد دا، شاہ کونین دا نوکر ہاں، جیں حق دا علم بلند کیتا، زہرا دے چین دا نوکر ہاں۔ ابوبکر، عمر، عثمان، علی، میں حسن حسین دا نوکر ہاں۔ میڈے دل اچ حب اے پاکاں دی، علی دی عین دا نوکر ہاں۔ بھائی شفیق زرگر آف لاوا، لاوے آلے تیری نذر ہک شعر ہے کہ رشتے احساس دے ہوندے ہن، شالا ختم احساس نہ ہوون۔ اس بھرم دے جے تائیں مکتب چوں سنگی عادل پاس نہ ہوون۔ پچھتاویاں دی بندہ زد اچ رہندا اے، کیتے ٹھیک قیاس نہ ہوون۔ رل ویندی اے پگڑی راٹھاں دی، بندے قدر شناس نہ ہوون۔ میرے چھوٹے بھائی ابوبکر اعوان آف ڈھوک بازا، تلہ گنگ، انہاں دی نذر ہک شعر ہے۔ تلہ گنگ آلیا، ددھ ڈاچیاں دے رڑکیندے نہیں، کدے بھل کے رڑک نہ باویں۔ ددھ ڈاچیاں دے رڑکیندے نہیں، کدے بھل کے رڑک نہ باویں۔ رکھیں سانبھ کے سنگت دے شیشے نوں، ہتھیں عادل تڑک نہ باویں۔ اور میڈی مت ہئی کہندیاں زخماں تے، چونڈھی نمک دی چھڑک نہ باویں۔ دھیاں پھلاں توں نازک ہوندیاں ہن، کدے بھل کے جھڑک نہ باویں۔ ہک شعر بھائی نوید عباس جناب دی گوش گزار کہ کدی حرص دی قفس چوں سوچاں دا آزاد پرندہ ہوندا، نالے عادل جگ دیاں رسماں دا ایہہ ختم درندہ ہوندا۔ مجبور دی دھی دے زیور بندے، نہ رلن آئندہ ہوندا۔ میں وی پائیاں جوڑا شگناں دا، میرا بابا زندہ ہوندا۔ بھائی توقیر تلوکر، ملک شریف بالی، ملک طاہر زمان اعوان، تریاں ویراں دی نذر کہ کداں لج دے خلیے دسدے ہن خود غرضیاں دی دوربین اچ۔ چڑی ماراں دا بن شغل ویندا، روے سکت نہ جدن شاہین اچ۔ نوید بھرا، کھا ویندی اے کھیہ پچھتاویاں دی، پوے سکھ دی جدن قالین اچ۔ بی بو نہیں عادل سانگیاں دے، اس حرص دی بنجر زمین اچ۔ ایہہ شعر محمد ایوب آف جہلم، اسلام آباد ٹریفک پولیس، انہاں دی نذر کہ کدی شاہ کوئی اپنی بادشاہی دا ہوندا تخت لیلام نہ ویکھے، کوئی حاتم طائی ہتھ کاسا چا کے غربت دی شام نہ ویکھے، کوئی منصف کوڑ فریب دی جو اچ ہوندا خود بدنام نہ ویکھے، کوئی ساقی امن سکون دا عادل ہتھوں ڈلدا جام نہ ویکھے۔ اور میرے چھوٹے بھائی ملک وجاہت بدر اعوان صاحب، انہاں دی نذر کہ لٹا کے زندگی دا کھٹیا پٹیا، میں ہالی بیٹھاں اجے ناراض ایں۔ جفا دی راہ تے وفا دی شمع میں بالی بیٹھاں اجے ناراض ایں۔ اور حیا دے بوٹے نوں خون دے کے میں پالی بیٹھاں اجے ناراض ایں۔ ایہہ کوڑے ہاسے تے سب دلاسے سنبھالی بیٹھاں، اوئے اجے ناراض ایں۔ ایہہ وسدا چمن نہ اجڑے عادل، نہ ساڈی سنگت نوں لیک لگے، مگر تہاڈے حیاتی اپنی میں گالی بیٹھاں اجے ناراض ایں۔ کہ